حضرت جعفر دی آواز پیاں دی بیٹا میرے آلے پاس ویکھنا میں علی دا ہی وڈا بھیرا ہاں میری دھی توڑے بوہے تے ٹورا یا میں نو خالی نہ ولا بیٹا کاشا منگ نہ کیشا لیا میں روڑی تو میں دیکھیں اللہ جان دے نے بی بی دی آواز پیاں دی ہیں چاچا دے وقت کدے پویں دے ہو حضرت جعفر دی آواز پیاں دی میری دھی اسم پویں نے شام دا نام آیا ادب دا سر جھکا کیا دیا چاچا جے شام پہ ویندے ہو نا وات خواہش تے فرمائش نہیں وات منت تے حسرت جے پھر پویں تے ایک زمین دا ٹوٹا لے کے میں آلیہ دے نا بے نامہ کراویں حضرت جعفر دی آواز بیاں دی ہے میری دھی شام جے نیچس نگری زمین دا انتخاب کیوں کی تائی ڈھا مار کیا دی یہ حسرت جیتے قبر ہوئے جا اپڑی ہوئے الحمدللہ بابا الحمدللہ بابا الحمدللہ بابا الحمدللہ بابا پہنچ گئے شام 7 یا 8 منٹ دی بقایا مجلس ایک رقبہ حضرت جعفر تیار نو پسند آیا جڑا بندہ سالم زندگی نہیں رو سگیا اگر توجہ جو بیٹھا تو تیری آنکھ وس پوسی ایک رقبہ حضرت جعفر تیار نو پسند آیا ملک صاحب اس زمانے رقبے بولیاں تے وک دے ہن سرکار اس رقبے دی بولی اچ پہنچے اس رقبے دی بولی شروع ہوئی 7,000 دینار تو 15,000 دینار تے بولی رکی جلے حضرت جعفر تیار اس بولی اچ پہنچے 15,000 دینار تے بولی رک چکی آئی 15,000 بولی دیون والے نو لوگ مبارکاں پہ دین دیان حضرت جعفر اگاں وقت کیا دینا میری بولی ہے 60,000 دینار علی دی آواز پیاں دیا جعفر برا 15 دا 3 آکھوا 60 کیوں واقعہ نے ڈھا مار کیا دینا میں چاندہ ہے میری دھید رقبے دیاں بولیاں نہ لگے نا میری زینب کوئی نیت منگنا ہے میری دھی بھیراوہ تو کسی نہ الحمدللہ بابا الحمدللہ بابا زمین لوی گئی آلیہ سین دے نا بے نامہ ہو گیا واپس وطن تے واللہ بے نامے آلے کاغذ حضرت جعفر تیار نے آکے دیتے آلیہ سین نے اور دیتے جناب فیضا نمم فیضا ایک کاغذ سنبھال کے رکھیں اے میری جان تو ہن زیادہ قیمتی ہے زینب ہن تا کاغذ تیری جان تو زیادہ قیمتی ٹھڈا صاحب بھر کیا دیا تینوں نہیں پتا انہا کاغذاں دنائے میرے شبیر دی سنگت جنادہ زیر میرے گلے آلے پاس او خاموشن جڑے ذکر سننا دی ہائے نکل گئی ہے اللہ جاندہ ہی نہیں جنہ ولی دے درباری چون تے بھین دی آواز بیان دی روندہ کیوں ہیں چھڑا صاحب بھر گیا دا نانے دی امت وطن تے رحمن نہیں دین دی شبیر کر تیاری میں تیار ہاں شبیر دی آواز بیان دی زینب بہن مڑیاں 2 مجبوریاں تینوں نال لے کے نہیں جا سکتا پہلی مجبوری میری منزل ہے کربلا جتھے میں جا کے زمین خرید کرنی ہے جہندہ انتظام میرے کولو مکمل ہے میرے بعد اگلا محاذ ہے شام تے تیرا انتظام مکمل نہیں فیضا دا ہاتھ ناپ کے ٹور پئی تو بروکات اللہ صندوق کھول کے بے نامے آلے کاغذ چاہ کے شبیر دے سامنے آکے ٹھٹا سا بھر کیا دیا لے وہیں تے بھامنا لے وہیں تیری مرضی تے زمین لونی ہے ویک میں لئی ودیاں الحمدللہ بابا الحمدللہ بابا دوسری مجبوری میں بانی شریعت جے تک تیرا شرعی حاکم چاچے دا یا عبداللہ اجازت نہ دے وے میں تینوں نہ لے کے نہیں جا سکتا شبیر منت اللہ تو گیاں دشمن دے دربار میں در نب کے کھلوتی رہیاں تو لازہ کرسی تے بہو میں اجازت لے آنیاں اللہ جاندہ ہی نے ٹور پہ علی دی تھی آئی اپنے ویڑے جناب عبداللہ بستر بیماری تے سوتے ہو جائیں حیدر قرار دی دی محمد مصطفیٰ دی نواسی حسنین دی بھین غازی دی سین پتہ نہیں کیڑی مجبوری ہے علی دی دی نو آکے چپ کر کے اکھاں وسن لگ گئی آکے مٹی تے بہ گئی یا علی حسین دے رومنا لیں عبداللہ دی آواز آن دیئے زینہ مٹی چھوڑ متاں کوئی عباس نو ڈسے زینہ مٹی تے بیٹھ
چاچے جایا نروا ساڑے مٹیاں تے بان دے موسم آگئن کیویں علی دی دی رو رو کے پیا دی پیا نانک کا شہر چھڑے دا ہے تے اج رات کو چھن زہرا دا ودا بند دروازے کردا ہے رو رو کے پیو ڈکھی تے میں نال بھرا دے ونجڑا ہے تے میں کو حکم ہے میری ماندہ میں نال جو ہو سا امت تو مغزہ نہ اولاک تو کفان اللہ جاندہ ہے عبداللہ دی آواز بیان دی سن زینب میں تا تینو کڑو کڑیاں اجازتاں دے چھوڑیاں سر ساتھ نہیں دیندہ سارا مضمون چھوڑ دیتا چال میں تینو آپ تیری پیک کی حویلی تک پوچھے نا اللہ جاندہ انہیں آلیاں نال رلا کے ٹرپ ہے سامنے کے ویکن بھیراوان دی قطارے زینب دی انتظارے شبیر دی آواز بیان دیئے چاچے جایا تیری بڑی مہربانی اگر زینب میرے نال نہ ونیا تو میں باغی ہول ونجا عبداللہ دی آواز بیان دیئے سن شبیر میری شرط تو پوری کر زینب تورے نال بھیجے نہ کیڑی شرط رو رو کے پیادن سجاد آوے زینب لے جاوے غازی کرے آج محمل تیار سامعین محترم زینت ممبر ہیں زینت و ذاکرین سفیر اعظم باہر مسیب جناب زوار خان غلام عباس خان کندانی آپ